سیدنا حضرت موسیٰ علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر مدیم دے کنویں تے رب دے پیغمبر موجود نے لوگ اپنیاں بکریاں نو پانی پلا دے پینے دو ینگ تے جوان لڑکیاں اپنیاں بکریاں دا ریبڑ لے کے ایک پاسے کھڑیاں حضرت موسیٰ پیغمبر دوروں مندر ویکھ دے پینے انہاں دیاں بکریاں اتنیاں پیاسیاں نے کہ گلی زمین تے اپنیاں زباناں لگا رہیاں نے بکریاں جناب موسیٰ علیہ السلام کول گئے اور جا کے فرما دینے ما خطبکما ما خطبکما موسیٰ کیا تسیاں کلیاں کیوں مال چرامن آیاں پردے بچوں رو کر بولیاں نیک باپ دیاں جائیاں باپیا ساڈا بڑھڑا خویاں اتے جسے وچ کمزوری اسی دوویں پینا بکریاں چاریے اتے ویر نہ ساڈا کوئی وہ درد دے رکھن والے جوانا باپ ساڈا بڑا بوڑھا تے کمزورے تے ویرا ساڈا ہے کوئی نہیں اللہ نے پراب دیتا کوئی نہیں مجبوری تو بکریاں چرانا ماں حضرت موسیٰ پیغمبر نے پانی پلا دیتا بکریاں لے کے واپس چلیاں گئیاں اللہ کو اکبر باپ سوال کر دے نہیں میریو تیو مینو دو سوالاں دے جواب دیو نا ایک تواڈیاں بکریاں رجیاں بڑیاں گل سننا ایک تواڈیاں گلاں میں سریاں تانوں سمجھانا لیاں کرنیاں نے ایک تے بکریاں رجیاں بڑیاں ہویاں نے پہلے نالوں زیادہ سیر نے تے دوسرا اے وے کہ تسی وقت نال آ گئیاں جے اے دوویں گلاں اپوزٹ نے دوویں گلاں الگ الگ نے اگر بکریاں نو رجانا بہتا ہے پھر چرانا بہتا پے گا تے جے چرانا بہتا پے گا پھر تسی لیٹ آؤ گیاں لیکن معاملہ الٹے بکریاں رجیاں زیادہ تسی جلدی آ گئیاں دی وجہ کیا ہے ویکھے نا شیخو پوریا کڈا بریک جا سوال پیا کردہ ہے باپ جی وہ باپ کردے نے جڑے غیرت مند ہومن وہ باپ کردے نے جڑے شرما والے ہومن وہ باپ کردے نے جڑے خیامہ والے ہومن وہ پوچھیا کردے نے میری بیٹے میری تے تنخواہ اتنی نہیں تیرے کپڑے ڈے سونے کتھوں آ گئے شوز کتھوں آ گئے موبائل کتھوں آ گیا اللہ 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 تے میں تو انہوں کہاں گا تو بھی پوچھیا کر اپنیاں بیٹیاں نو پوچھیا کر اپنی بیٹی نو اس تو پہلا کہ لوگ تیرے کڑو پوچھن لگ پینے بابا فلان جگہ تے تیری بیٹی نو ٹر دیاں بیکھیا خیر تے ہے سی اس تو پہلا کہ لوگ پوچھن تو پوچھیا کر اپنی بیٹی نو دسو نا میریو بیٹیو جلدیاں یہاں تے بکریاں رجیاں کیوں نے وہ نا گو جواب اندر آکھیا بابا پریشان ہون دی لوڑ کوئی نہیں ایک جوان ہوا سی اپنے دل دا دکھڑا سنایا انہیں ساڑیاں بکریاں نو پانی پلا دیتا فرمایا توڑے دوواں وچوں ایک جائے تنو میرے کڑ بلا کے لے کے آئے نا انہیں نا دوواں لڑکیاں دے وچوں ایک لڑکی ٹر پئیے ہے کوئی میری بہن میری گل نو سن والی تے میرا پیغام نوٹ کرن والی ادھر ویکھنا انہاں دوواں لڑکیاں چ ایک لڑکی جا رہی ہے میرے ذہن اندر بھی سوال آندے پینے تواڈے ذہن اندر بھی سوال آندے پینے ایک کلی لڑکی جو جا رہی ہے تے کیویں جا رہی ہے انہیں برقع پہنیا تے کیویں دا پہنیا انہیں گون پہنیا تے کیویں دا پہنیا انہیں نقاب کیتا تے کیویں دا کیتا انہیں سٹالر لیا تے کیویں دا لیا انہیں گھونگٹ نکالیا تے کیویں دا نکالیا انہیں آنچل لیا تے کیویں دا لیا یہ سارے سوال میرے ذہن اندر بھی آندے پہنے آؤ سارے سوال کتاب اللہ تے پیش کرنے آؤ مولا کریم درہ پتہ لگنا چاہیدہ ہے یہ ٹری تے کیویں ٹری انہیں برقع لیا تے کیویں دا لیا انہیں آنچل لیا تے کیویں دا لیا انہیں گون پہنیا تے کیویں دا پہنیا فرمایا سنو کائنات دے لوگو اور گلاں برقے دیاں تے گلاں پردے دیاں تے گلاں نقاب دیاں تے گلاں سکاب دیاں تے گلاں گون دیاں کرن والے ہو سن لو درہ انہیں اپنے بابل دی دلیل چو جدو قدم بار رکھیا او دا ٹرنا سانو اتنا پسند لگا او ٹور دی جا رہی ہے اسیو دی ٹور دا قرآن بنا دے جا رہے ہیں فرمایا فجا آتوہ احداہما تمشی
تمشی علی استحیا اللہ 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 فرمائے سنو دا ٹرنا خیال لگاؤ دا ٹرنا خیال لگاؤ اے بنت خوا کی بن گئے تیری چال نو نی میری پہنے کی بن گئے تیری ٹور نو کل تو ٹر دی سیں تے تیری ٹور دا قرآن بنیا کردہ سی منادر اسلام حضرت اللہ جناب مولانا عمر صدیق حافظہ اللہ تعالی اپنی نشست تے تشریف فرما ہو گئے گل مکن لگی گئے نی میری پہنا گل سننا کالو تو تر دی سیں تے تیری ٹور دا قرآن بندا سی آج تو ٹرنی ہے تے تیری ٹور دیاں خبراں خبار وچ آ جاندیاں نے کالو تو ٹر دی سیں تے تیرے قدماں تے تیری چال نو وے کر کے فرشتے بھی حیا تے شرم کریا کر دے سن آج تو ٹرنی ہے نا تو اگلے چوک اندر ٹر گئی ہے تے پچھلے چوک اندروں ہجے بھی منڈورا پرفیوم دی خوشبو آندی پئی ہے کی بن گیا ہے تیری ٹور نو کی بن گیا ہے تیرے امداد نو امداد بدن نہ پے گا آ میری بہن اپنا امداد حیا والا بنا لے شرم تے برم والا بنا لے اور اللہ دے فضل نڑا جدے دور اندر بھی جڑیاں عورتاں پردے دیاں پابند نے اللہ انہوں عزت عطا کر دے تے عظمت عطا کر دے انڈونیشیا کی ایک لڑکی ہے اس لڑکی کا نام میسرہ ہے اور انڈونیشیا کی یونیورسٹی میں اس نے ٹاپ کیا پوری یونیورسٹی میں پہلی پوزیشن حاصل کی یونیورسٹی کے انتظامیہ نے پورے انڈونیشیا میں پہلے نمبر پر فرسٹ پوزیشن لینے کی وجہ سے اسے انعام دیا اور وہ انعام کتنا تھا 30 ملین روپے انڈونیشین کرنسی کے مطابق اگر ان کو کنورٹ کیا جائے ریالوں میں تقریباً 10,000 ریال بن جاتے ہیں اور اگر ان ریالوں کو پاکستانی کرنسی کے مطابق کیا جائے اگر ایک ریال کی قیمت 40 روپے لگائی جائے تو تقریباً 4 لاکھ کے قریب پیسے بن جاتے ہیں اور 4 لاکھ دے کم و بیش پیسے حضرات تیزی وقار انہوں انعام دیتا گیا باقاعدہ تقریب لگ گئی اس یونیورسٹی دی اندر لڑکی نو جناب بلایا گیا آئے لڑکی اپنا انعام وصول کر لے سٹیج اتی آیت نے مکمل پردہ کیتا برقع پہنیا گون پہنیا اللہ جناب یونیورسٹی دی انتظامیہ آکھی ہے بیٹا انجتے سی تینوں 4 لاکھ روپیہ انعام نہیں دے سکتے تینوں اپنے چہرے تو نقاب اتارنا پے گا سنے میری بہن سنے میری بہن سنے 20,000 روپیہ دی خاطر میری بہن اپنا پردہ نہ چھڑیا کر پردہ بڑا قیمتی ہے میں پیغام دینا چاہنا اپنی بہناں نو گلاب والیاں نہ بنو حجاب والیاں بنو گلاب والیاں نہیں بننا حجاب والیاں بننا ہے گلاب والیاں دی قدر نہیں حجاب والیاں دی قدر ہے اللہ نے آکھیا بیٹا تینوں اپنا نقاب اتارنا پے گا تاکہ سامنے تیرا چہرہ پتہ لگے لڑکی ہوئی گئے انہیں آکھا جی میں ایتے ہوئی ہوں لیکن میں اپنے چہرے تو نقاب نہیں اتار سکتی میرا پردہ بڑا قیمتی میں حجاب والیاں میں گلاب والی نہیں ہوں انہیں آکھا پھر انعام نہیں مل سکتا اللہ جامدہ آج بھی نیٹ تے ویڈیو موجود ہے بغیر کتے تعطل تے بغیر سوچن تے لڑکی واپس جا رہی ہے اور کہم دیئے میں نو 4 لاکھ نہیں چاہیدہ میں نو پردہ چاہیدہ ہے میں نو پردہ چاہیدہ ہے واپس چلی گئی ویڈیو پورے انڈونیشیا دے اندر وائرل ہو گئی سعودی عربیہ دے اندر ہو گئی اس لڑکی میسرہ دا اپنا بیان ہے لوگ فون کر لگ پہ مبارک باب دین لگ پہ نہیں ساڑی یہ پہنے تو پردے دا حیات تے پردے دا تقدس جڑا رکھی ہے اللہ تنوی دا مقام دے عزت دے بے وہ کہندی ہے لوکاں بطور توفے میں اتنے پیسے کلائے بطور مبارک اتنے پیسے کلائے میں پردے دی خاطر 4 لاکھ چڑیا اللہ تعالیٰ نے 4 لاکھ تو کتے دگنا میں نو عطا فرما دیتے نے 4 لاکھ تو کتے دگنے اللہ نے میں نو عطا فرما دیتے برکت کا دیگے برکت حیات دیگے برکت کا دیگے برکت غیرت شرم تے برم دیگے میرے گھر تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینت نادلون والا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم فلما توجہ تلقاء مدین قال عسى
ربي قال عسى ربي أن يهديني سواء السبيل ولما ورد ماء مدين وجد عليه أمة من الناس يسقون ووجد من دونهم امرأتين تذودان قال ما خطبكما قالتا لا نسقي حتى يصدر الرعاء وأبونا شيخ كبير فسقى لهما ثم تولى إلى الظل فقال رب إني لما أنزلت إلي من خير فقير فجاءته إحداهما تمشي على استحياء قالت إن أبي يدعوك ليجزيك أجر ما سقيت لنا فلما جاءه وقص عليه القصص قال لا تخف نجوت من القوم الظالمين.